بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقات وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد وجل فرج قائم آل محمد. دعا کردہ محمد وآل محمد خالق تواڈی تمام آیاں دی نوکری اپنے پاک دربار وچ قبول تے منظور فرماوے. میں حقیر دی نوکری اپنے پاک دربار وچ مالک اللہ قبول تے منظور فرماوے. میرے بہت ہی پیارے بھائی جان بھائی میاں فقیر محمد علی مالک انہاں دی زندگی دراز فرماوے، مالک انہاں دے بیٹے دے درجات بلند فرماوے، مالک انہاں دے والدین دے درجات بلند فرماوے، مالک جو انہاں دی کوئی کمی ہے مالک اپنی لج کج دج دا صدقہ مالک کو پوریاں فرماوے، مالک انہاں نوں کامیابی عطا فرماوے. اور بھائی نثار ان مالک پاک شبیر دے پتر امام سجاد بادشاہ دا صدقہ مالک انہاں نوں شفائے کلی عطا فرماوے. بھائی نثار نوں مالک تندرستی عطا فرماوے. اور بھی جو مومن مومنات بیمار ان مالک انہاں نوں شفائے کلی عطا فرماوے. بانیان نوں مالک رنگ لاوے، بانیان دے مالک شرعی مقصد پورے فرماوے، مالک انہاں دی توفیقات وچ اضافہ فرماوے. محمد وال محمد دا صدقہ مالک کوئی مومن پریشان ہے مالک وہ دی پریشانی دور فرماوے. امام زمانہ بادشاہ دا مالک ظہور فرماوے. مالک سانو اس قابل بناوے جو اسی سرکار دے متھے لگ سکیے. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج قائم. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، وال نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بید دشمن تلانت، اہل بید دشمن تلانت، بر محمد و آل محمد صلوات. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین. صلوات والسلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات الذی قیل فی شانہ ارسلناک الا رحمت للعالمین. پڑھو صلوات و سلام
والسلام يا علي ابن ابي طالب غالب على كل غالب امام المشارق والمغارب وامام المتقين بسم الله حکم دی تمیل ارادہ ہو رہا ہے بزرگا حکم کیتا ہے بھئی مسدس پڑھ ہے اوکھا بزرگاں دا حصہ چلو کوشش کر دیں بسم اللہ پڑھ کے ذکر کرتا ہے بے بسم اللہ والے گھرانے کو گھرانے کو جانے خود بسم اللہ کی بقا کے لیے بی بی اجڑ گئی ہے علی دیدی تیرا اپنا مقدر ہو نہ ہوئے ہا شام نہ رولے ہا پاس دی مرشد زادی جڑے جڑے نیت کی بیٹھے ہو قضا نہ اسی بسم اللہ کی بقا کے لیے یہ گھر ہوا تباہ او میں بسم اللہ والے گھران کو زندان شام ملا ملا اللہ اکبر رونا لے چٹڑیاں کربلا دا میدانا لکھا مارنا لیا اے نکلا مری جنا لائی منصور علی دی مام بار گئے جب اے کے رونا لے ہو تے شام دی ملکہ نو پرسا دے ونا لے ہو چٹڑیاں لکھا مارنا لیا اے نکلا مری جنا لائی جیڑے مارنا لیا سائیاں کڑ کڑ کے آیا ہے جیڑا مری جنا لائیو لاشا چاہ چاہ کے تھکا ہوئے تیرا اپنا مقدر نصیب ہے نا تجھے میں مرضی رو
اج تیرے تے کوئی پابندی لاون والا کوئی نہیں جتنا دل کر دے مظلوم رو نو برا کوش گئے وین ہگ دی جاوے او میں کائنات قربان کر دیواں بڑی منظوری علی میلے سے ہار رکھ تالو گے ہار رکھ دا غسل ہو گی جڑی آدی اے چادر میری لٹی وے پرائی میرے مری وے نسل میری ختم ہوے روانی مینو نہیں دے دے ماتم تیرے مجھ بجائے دے لکھا مارن والے آئے کلا مری جنا لائے روے نہ روے تیری مرضی ہے لفظ میں آکھنا ہے رونا تو آپ اے ماتمیاں جڑے ہلکے دے ماتمیوں جنہ سال دا پرسا دے ونا اے ماتم دی دعوت پیا دینا جڑے مارن والے آئے نو شربت پیتے ہوئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ جڑے مرن والے آئے انہوں نے راج راج کے شربت پیتے ہوئے آئے جڑا مری جنا لایا دسیاں بہن دا دسا ویرائی اجے بھی چند بندے کچھ خیال وچ بیٹھے ن جملہ میں پڑھنا عبادت تو کرنی آنکھ جانے تے شام دی ملکہ جانے مینو ممبر دی قسم اے جڑے مرن والے آئے انہاں نو کسے دا ڈر کوئی نہیں جڑا مری جنا لائی اونوں پھین دی چادر دا ڈر آئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ جی بسم اللہ جی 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 میں تے سوچدا پیا تو میرے نال تھوڑا جا مزاج ملا تے وہن کریے تیری اکھ دا زامن اگر نیت کے بیٹھے تا فوجی آئین ممبر دی قسم اے جڑا مری جانا لائی او دی فوج کوس گئی ہے روے نہ روے تیری مرضی ہے جڑے مرن والے آئین او جرنائل آئین جڑا کس نہ لائی او دی فوج دا جرنائل کوس گئی ہے واہ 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 صاحب لفظ آکھنا ہے مومن دی بے ساختہ ہائے ہو جاسی بھرا دے چہرے دی عاشق بہنے ست قرآن رکھی کریے خیمے دے درد یا کریے جیڑی ساری زندگی بابی علی جنال نہیں بولی بھرا دے قاتل تو دیکھیا دیے نا مارو آدھی اے نا مارو نا مارو میں سچی ماں دی سچی دھیا تو آدھے نال والا کرے نیا ایک لازا روک بنجو لازے دے بعد آپ پہ مروے سی یادن جلدی ساڈی نماز قذاب رومے نہ رومے تیری مرضی ہے جملہ میں پیا پڑھدا نمازی مرے درائے نماز کسدی رہی کاری مرے درائے قرآن کسداریا دین دار مرے درائے دین کسداری آدھی نہ مارو لازے دے بعد آپ پہ مر ویسے آئیو کائنات قربان کر دے ماں علی دی دھی تیری کوئی وڈی مجبوری آئی حسینہ کیا بین خیمے تو باہر نہ آمی میں نو اپنے سر تو تیرا پردہ قیمتی ہے نہ مارو لازے دے بعد آپ پہ مر ویسے یہ ٹائم آئی
ایو ٹائم آئی ترلے کریں دی رہی بھیرانا بچیا منتا کر دی رہی بھیرانا بچیا ڈیلے دین لے گیا آخر ڈاوی دا تلے خنجر نماز پڑھی گئی تے جہچا دردان گرانائی غازی اوہ نیزے آنا لے تیرے مذہب چھ ماتا مجھائے دے میں کہنا کو جی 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 الحمدللہ جی جی میں نوکرہ میں غلامہ جڑ دیاں دے پیو بیٹھے دین لے گیا یا آخر ڈامیدہ تلے خنجر نماز پڑھی گئی تے جہچا دردان نگرانائی غازی اوہ نیزے آنا لے حسین دی قسمت پردہ پیا سب دیا لاشا مظلوم چایا مظلوم کچا وڑ دھی گئی او جدا والے ہن کن زخمی اتو شام غریبا روندیاں کی ہورتا رو جاون بیرا مارے گئے پتر مارے گئے مہمان مارے گئے گھوٹ مارے گئے سبالے مارے گئے علی دی دی دے خیمیاں نو آگ لگ گئی رومے نہ رومے تیری مردی یہ فان بنا کے پڑھن دادی نہیں ہاں تا نیتیو ہی نماز ہے شالہ قضا نہ ہوئے تم ہی نیت کے بیٹھے میں بھی نیت لئیے شالہ قضا نہ ہوئے جملہ میں پڑھنا تیرے رون باستیو لفظ کافی ہو سی شالہ پردے سے جو کوئی لٹیا نہ جاوے شام دی ملکہ تیری ہائے قبول فرماوے پردے سے جو شالہ کوئی لٹیا نہ جاوے بھا لگ گئی جیڑی ساری زندگی بابے علی جے لہجے کدی نہیں بولی کربلا دے ٹپے تے میری سین نجف دمو کیتا ہے نجف دمو کر کے ادو خیمیاں چے آگے ادو میری سین نجف دے پاسے مو کیتا ہے بندہ میں بیکھنے جیڑا ہلکے دا ماتم یہ تے ماتم نہ کرے لفظ میں تیرے مزاج دا پڑھنا ہے میری سین نجف دے پاس منہ کر کے بی بی آدیا نہیں آگ بجھ دی ہوتا دیا دھیا تو سادی کر بابا امدا دے ہوتک بیڑ منجن پردیس دے ویچ وہ آتی ماں پیو دیبوں کر لی ماتم پردیس دے ویچ وہ یا دی ماں پیو دی وہ بس علی جدینہ حجوان تے مہر چلاوے توڑا میرا ذریعہ نجات بن میں سی مارنا مقصد نہیں ہائے مقصد ہے جڑی شامی چوان دیئے نا اسنو ایو حسرت آئی بے نو جو کس گین تیوین ہک دی اجازت برادی لاج تے کھڑ کیا دیئے تینو نواب کربلا کے روما تینو جبریل دے پراندہ سوار آکے روما بس برادی لاج تو ایویں گزریئے جمیں لگ دائی کو جنہیں بس شام دی ملکہ توڑے تے راضی ہوئے بانیان مالک رنگ لاوے
جو جو میرے ذمہ دعائیں مالک ذکر دا صدقہ پوریاں فرماوے. ایک عیسائی عبادت دا مکمل ہو گیا. ایک عیسائی عبادت دا مکمل کرن واسطے میں جناب نو ایک شیر قصیدے دا اتنا ہی میرا ٹائم ہے. میرا گھر ہے میں دو گھنٹے بھی پڑھا تاں بھی میرا گھر ہے مجلس مولا دی ہے. پنجی منٹ پڑھا بھی منٹ پڑھا دس منٹ پڑھا مقصد تے میرا اتھے حاضری ہے کوئی اپنا منواون تے نہیں تواڈی دعا دا صدقہ مولا مینوں ذاکر بنایا ہے. اکھاں صاف کر کے اکھاں دا غسل ہو گیا اکھاں دی عبادت ہو گئی صاف کر کے صلوات کھلے دل نہ لوا علی علی کوئی مننے تاں بھی علی علی تے کوئی نہ مننے یا علی یا علی یا علی. کوشش کردا ادب وچ رہ کے اپنی مجلس مکمل کراں. حسین او کام کیتے جڑے ناممکن ہوئے. حسین او لکھوائیں جڑے کدی اگے لکھے نہیں ہوئے. حسین محسن انسانیت ہے. حسین دا لنگر جڑا مرضی کھاوے روک رکاوٹ ہی نہیں. حسین دا لنگر دن بھی چلتا پیا رات بھی چلتا تے مخلوقاں کھاندیاں پئیاں. بزرگ ذاکر فرماندے ہیں آدم دے کتنے بال پلیں دا ودا ہے حسین. آدم دے کتنے بال اے بزرگاں دا جملہ ہے. آدم دے کتنے بال پلیں دا ودا ہے حسین. بالکل سادہ قصیدہ جی اگر تہاڈا موڈ بنیا تو تھوڑا جا اوکھا بھی پڑھ لے سی تے بالکل پہلا قصیدہ سادہ جا. ہاں رسول آکھی آئے سن لے کل درنے نبیان دے سلطان بادشاہ مسجد نبوی ممبر تے موجود اس حسین بادشاہ مسجد وچ بادشاہ آئن تے نبیان دے سلطان کولوں ممبر چھٹ گیا. پتر دا ود کے استقبال کیتا ہے لوگاں ویکھے جڑے کول بیٹھے ہیں کہ مولا بڑا ود کے استقبال پتر دا کیتا ہے. بسم اللہ ود کے استقبال کیتا ہے. اے تے دسو حسین تانوں کتنا کو پیارا ہے. نبیان دے سلطان بادشاہ فرما رسول آکھی آئے سن لے کل درین. ہاں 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 رسول آکھی آئے سن لے کل درین. ایک سلوات پڑھو بابا زبلن گوھر باس انہوں یار پھاڑ رہے انہیں میں نے پڑھن دینا کوئی. اے ماتمیاں دی اطاعت ہے شلا ہے جڑا ماتمیاں دعا کی تھی سائیاں کرم کیتا ہے. ایک کرم وکھرا جے ہوندا ہے. یہ جڑا نا یہ کئی نو پنجا پنجا دھیاں تو بعد لبے انہوں نے پوچھو بھی یہ دی قیمت کیا ہے. اڈیاں رگڑ رگڑ کے زندگی دراز ہوئے رسول آکھی آئے سن لے کل درین. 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 رسول بسم اللہ زندگی دراز ہوئے. بڑی مہربانی بہت شکریہ. جلدی جلدی شعر سنائیے جی. مسجد نبوی مسجد نبوی سرکار پتر نو جھولی چ پایا بندہ اٹھیا ہے یا رسول اللہ یہ دسو حسین پیارا کڈا ہے. سرکار سنایا ویکھ کے بھی نہیں پتا لگا بھائی مینوں حسین کتنا پیارا ہے. بادشاہ دسو
نبی سلطان بادشاہ اس بندے دے نال مخاطب ہو کے سن اوئے میں تو بھی ود کے خدا نو پیارا جڑے بیٹھے ہو یالی یالی بڑی مہربانی میں تو بھی ود کے خدا نو پیارا میں تو بھی ود کے خدا نو پیارا ہاں دل دی قسمت دا ستارا بسم اللہ حیدر علی یا علی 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 بہت مہربانی بہت شکریہ بندہ اٹھ گیا تھا یا رسول اللہ یہ تو پتہ لگ گیا یہ دسو بھائی حسین سخی کیڈا ہے زاکری دا تے کال دا جوڑ ہی کوئی نہیں بس اپنے ٹائم دے جلدی جلدی مکائیے جی یا رسول اللہ اے دسو حسین سخی کیڈا ہے لو جی میں لین پڑھنی ہے جڑے حسین بادشاہ دا لنگر کر کے آئے ہو انہاں بندے نال میری گل ہے بھائی جنہاں لنگر کیتا ہے انہاں بندے نال میری گل ہے نبی سلطان بادشاہ اس بندے دے پاس ڈیکھ دن بھائی اے پوچھے بھی حسین سخی کیڈا ہے برداشت ہے دساں یا رسول اللہ جلدی جلدی دسو بھائی حسین سخی کیڈا ہے نبی سلطان بادشاہ اس بندے دے پاس دیکھا سنو اے دل تے جے آوے چاو جڑے وسیندا ہے ان ہتھاں دی خیر ہوئے کیا بات ہے بسم اللہ یا علی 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 بہت مہربانی بہت شکریہ بہت مہربانی دل تے جے آوے چاو جڑے وسیندا ہے دل تے جے آوے پل وچ رب تو گل من میں حسین دی طاقت پہ پڑھتا ہوں جیو پل وچ رب تو گل من میں خدا دے نال جب کوئی اس دا لین دین خدا دے نال خدا دے نال جب کوئی اس دا لین دین ہاں ملک آ کے اند چم دین نہ لین دستور زمانے دا دستور پڑھنا چاہنا ہے دستور جڑے رومن آئے بیٹھے جڑے ہو شام دی ملکہ نو پرسا دے من آئے بیٹھے ہے دستور رشتے یار او جندے جیندے ہوئے او بھی آن کریں دے بیچ مشکل دے ام نہیں نہیں تو سمجھے ہی نہیں مسائب تو میں پڑھ گیا حسین دی قسمت جی جی ادا پیا ہے دستور جو مشکل وچ آیا دے خون دے رشتے ہے وہ یاد ہے جیندے جیندے ہوئے او بیان کریں دے وچ مشکل دے کرنی ماتم تیرا مدد کچھ ماتم جائے دے ان بھاڑے
بیان میرا دل بند سمجھا کے پڑھانا سارے جو رومن آئے ہو سارے روندے بیٹھے ہو اکھاں دا غسل سونا پہ آندا ہے مصائب تے میں پڑھنے گیا جیندے جیندے ہون او بیان کریں دے وچ مشکل دے میں سالا میں تو سترہ پڑھنا میں تو سن لے میں تیرے رومن واسطے او کا بھی ہو سی